ایک چیخا جلائی جاوے، اس قدر جناب اس مقام تے بالن کٹھا ہو رہے آوے۔ میں کتاباں دی اندر پڑھے آوے لوگ منتا من من کے اس جگہ تے بالن جمع کر دینے، بیبیاں جڑیاں نے کہندیاں نے ساڑے بچے اچھے ہو جان، بیمار نے تے ٹھیک ہون، اینیاں پنڈاں لکڑاں دیاں چیخا دے وچ میں رکھاں گی۔ بیمار اپنی منت من کی اس مقام تے بالن کٹھا پہ کر دینے، ادھر چڑائی لمبائی اس قدر جناب والا جس ویلے ساری وہ جگہ لکڑاں نال بھر گئی، جناب ابراہیم علیہ نبی علیہ السلام نو گرفتار کر لیا۔ کنوں گرفتار کیتا ہے؟ جڑا اس مقام تے سارے نال ٹکر لے کے حق دی آواز اٹھان والا ہے۔ حق والا ایک بھی ہوئے نا تے سارے نو مودہ کر دیندا باطل والے، پر ڈٹیا حق تے ہوئے، زمانہ مخالفت کرے، مدی چاہے لاکھ برا تو کیا ہوتا ہے وہی جو منظور ہے رب دی ذات نو منظور ہے۔ انہاں کنے مہینے لائے بالن کٹھے کرن تے، لکڑاں کٹھیاں کیتیاں، بالن کٹھا کیتا، اگ جلا دیتی گئی تے نمرود لائن نے ایک مینار بنوایا سی، کہندا سی میں تماشا دے اتے بہ کے ویکھنا ہے، معاذ اللہ میں ویکھاں گا کہ جن نے مینوں رب نہیں منیا انہوں اگ جلاندی کیویں آ، معاذ اللہ۔ پر انہوں عقل دے انے نو کی پتا سی جدی پشانی چ محمد مصطفیٰ دا نور چمکا مارے۔ اللہ اکبر۔ جناب ابراہیم علیہ نبی علیہ السلام آیا وہ ویلا، پھر چخا جلائی گئی، اگ جلائی گئی، اگ دے شولے آسمان نال پہ گلاں کرن، کسے پرندے دی اے مجال نہیں کہ اگ دے اتوں دور دور تک بھی گزر جاوے، جڑا گزردا ہے کباب دی صورت بن کے گر جاندا ہے۔ جناب ابراہیم علیہ نبی علیہ السلام نو گرفتار کر کے اللہ دے نبی نو جڑے ویلے لے آندا گیا، ان نمرود لائن خدائی دعویٰ کرن والا اس مقام تے آ کے چکرا کے رہ گیا۔ ہن کیویں ابراہیم نو اگ دے حوالے کریے، دور دور تک اگ دا سیکا پہنچدا پیا ہے، کوئی بندہ قریب نہیں جا سکدا۔ جناب ابراہیم علیہ نبی علیہ السلام نو کس طریقے دے نال اگ دے حوالے کیتا جاوے؟ شیطان لائن آیا، چونکہ انہیں ویکھ لیا سی جہنم دے وچ بندیاں نو سٹیا کیویں جاندا ہے، انہیں سارا منظر تکیا، انہیں نقشہ سارا انہاں دے سامنے رکھیا، آکھن لگا انج کرو ایک منجنیک بناؤ، اس طرح دا جناب والا سلسلہ بناؤ۔ اس دور دی ایک مشین تیار کی دی گئی، یعنی انج کہہ لو جویں کرین دی صورت ایک منجنیک تیار کی دی گئی۔ منجنیک دے اندر جناب ابراہیم علیہ السلام نو جڑے لے رکھے آوے، اللہ دے نبی خلیل اللہ علیہ السلام مسکرائی جا رہے نے، مسکرائی جا رہے نے۔ جناب خلیل اللہ بڑے اطمینان دے نال، بڑے اطمینان دے نال، بڑے روب تے دبدبے دے نال، ادھر سارا زمانہ دشمن ہے، سارے دے سارے خون دے پیاسے نے، آپ نو منجنیک دے اندر رکھیا گیا۔ جڑے ویلے منجنیک دے اندر رکھ کے اس طریقے اگ دے حوالے کرنا چاہیا، اگ دی طرف خلیل اللہ جا رہے نے، جبریل آ کے عرض کر دینے، یا نبی اللہ میں اللہ دی بارگاہ وچوں آیا ہوں، مینوں رب دا بڑا قرب نصیب ہے، میں اللہ وحدہ لا شریک دے قرب دے اندر رہن والا ہوں، یا خلیل اللہ کوئی حاجت ہے تے بیان کرو، میں اللہ دی بارگاہ وچ عرض کراں۔ آپ نے فرمایا دستے صحیح، اللہ نے بھیجیا ہے کہ اپنی مرضی نال آیا ہے۔ اللہ بھیجے ہی کہ اپنی مرضی نہ لائیں؟ کہنے لگا جی میں اپنی مرضی نہ لایا۔ جبریل امین کیا دینے میں بولو تے صحیح، میں اپنی مرضی نہ لایا۔ آپ نے فرمایا پھر تو ٹر جا، تیری حاجت دی سانو کوئی لوڑ نہیں، جدھروں آیا ادھر ہی جا۔ جناب خلیل اللہ علیہ نبی علیہ السلام نے فرمایا میرا رب جاندا ہے، او دا خلیل اگ وچ جا رہا ہے، جانتا ہے وہ میرا رب جلیل، جانتا ہے وہ میرا
رب جلیل آگ میں بڑھتا ہے اس کا خلیل. جناب خلیل اللہ علیہ نبی علیہ السلام نے فرمایا جا جبریل مینوں تیرے نال کوئی حاجت نہیں, جا ٹر جا. جناب خلیل اللہ علیہ نبی علیہ السلام آپ جڑے ویلے اگ دے اندر ایک منجنیق دے ذریعے لے آندا گیا. جناب خلیل اللہ علیہ نبی علیہ السلام اگ دے اندر آ رہے نے. اللہ رب العالمین نے حکم دیتا فرمایا اے اگ یاد رکھ لے اے تینوں نہیں پتا کون آیا ہے, اے اوہی جنوں رب اپنا یار پیا کہندا ہے. وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا, انہوں میں اپنا یار بنایا ہی, اے ابو الانبیاء بن کے آئے, اے دی جد وچوں آخری نبی کائنات تے آنا ہے. آگا کھن لگی یا رب العالمین میں کڑی گستاخ ہاں, میں ابراہیم نبی نو کو جا کھاں نانا. اللہ نے فرمایا اے آگ یاد رکھ لا یا نارو کونی بردم و سلامن علی ابراہیم. اللہ نے فرمایا اے آگ ٹھنڈی ہو جا. کی فرمایا تے نال ہی فرمایا نانا اینی ٹھنڈی نہ ہوئی کہ میرے ابراہیم نو سردی لگن لگ جاوے. اگ دے وچ تے رب کی فرماتا ہے یا نارو کونی بردم و سلامن, یا نارو کونی بردا, اے اگ ٹھنڈی ہو جا, اینی بھی نہ ہوئی کہ میرے ابراہیم نو ٹھنڈ لگے سردی لگے. جناب ابراہیم علیہ نبی علیہ السلام نو سردی بھی نہ لگے. حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام دا خیال اللہ کیویں پیا رکھدا ہے, فرمایا یا نار کونی بردم و سلامن علی ابراہیم. اے اگ سلامتی والی ہو جا, نہ انی ٹھنڈی رہی نہ انی گرم ہوئی, سلامتی والی ہو جا, میرے خلیل نو گرمی بھی نہ لگے سردی بھی نہ لگے. جناب خلیل اللہ علیہ نبی علیہ السلام آپ نے کی کیتا, جڑیاں موٹیاں موٹیاں گیلی نما وڈیاں وڈیاں لکڑاں نے انہاں نو پھڑیا, اے تخدیاں پیاں اگ دے کوئلے بنے, انہاں نو پھڑیا انج ایک جگہ تے رکھیا اس طریقے جویں تکیے نال ٹیک لائی دیے. رب دا یار خلیل ٹیک لا کے بیٹھ گیا. سارے پہ ویکھن نمرودی دوروں ویکھن پہ, نمرود پہ ویکھے نمرود دی بیٹی مینار تے چڑھ کے وہ بھی منظر بھی تک دی, انہیں ویکھیا نا کہ جناب خلیل اللہ علیہ السلام آپ تے بڑے آرام نال تے اگ دے جڑے انگارے نے کوئلے نے او چمبیلی دے پھلاں دی منند بن گئے نے, اور بڑا حسین منظر نظر آ رہا ہے جڑی جگہ تے جناب خلیل اللہ علیہ السلام موجود نے. یارو کو عام گل ہے اللہ دا رسول موجود ہے, اللہ دا نبی جڑی جگہ تے موجود ہوئے, گلو گلزار بن گئی اگ. تو جناب ابراہیم علیہ السلام آپ بیٹھے رہے تے جدی پشانی چ مصطفیٰ دا نور ہوئے اس ابراہیم دا کی مقام ہوئے. آپ نو جڑے ویلے اگ دے حوالے تو ایک کرلا سی, کرلا وہ پھونکا مارے, کتاباں میں چاند ہے پھونکا پیا مارے. کسے پوچھے بھی تو کیوں پھونکا مارنا ہے, انہیں کہا میں اپنے یار نو راضی پیا کرنا. انہیں کہا تیریاں پھونکا نالے کیڑی اگ تیز ہو جانی, انہیں کہا مینوں بھی پتا تیز تے نہیں ہونی, پر اپنے کفر دی اگ جڑی ہے نا او دے وچ اضافہ کرنا پیا اس واسطے کہ میں اپنے یار نو شیطان نو خوش پیا کرنا. شیطان چاہتا ہے جل جاوے, لیکن ایک ابابیل چھوٹی جی چونج دے اندر قطرہ پانی دا لے کے دور دور اڑدا آندا ہے, سٹ کے چلا جاندا ہے. پوچھیا تو کی کرنا ہے, انہیں کہا میں اپنے یار نو راضی پیا کرنا. اے ابابیل کیویں, اے تیری اے چونج دے پانی نال اگ بجھ جانی. انہیں کہا بجھنی تے نہیں, مگر اے کہ جتھے قیامت والے دن حضرت ابراہیم علیہ السلام دے حمایتیاں وچ نام بولیا جائے گا نا,
اوتھے اللہ کریم دا بلاوا آوے گا تے ساڈے ورگیاں دا بھی کام بن جاوے گا۔ اس واسطے جدو ساتھ دیو چنگیاں دا دیا کرو، بھڑیاں دا ساتھ نہیں دئی دا، برے لوکاں دا ساتھ نہیں دئی دا۔ ابابیل نے چنگے دا ساتھ دیتا ہے، چنگی تھاں دے ساتھ دیتا تے قیامت تک او دا نام ممبراں تے لیا جائے گا۔ کرلے نے بری جگہ تے ساتھ دیتا تے کل نو شیطان نے جتھے پھسنا ہے اوتھے کرلے ہری پھسے ہون گے۔ باہر کیف نمرود دی بیٹی نے اتوں جدو منظر تکیا نا، منظر ویکھیا تے حضرت ابراہیم علیہ السلام دی نبوت و رسالت دے اتے ایمان لے آن تے دل کیتا تے آواز دے کے کہندی ہے یا ابراہیم اگر اجازت دیو تے میں بھی آ جاواں، میں کلمہ پڑھنا چاہنی ہاں تہاڈا۔ ایڈی وڈی اگ بال کے بھی تہاڈا بال تے ایک پاسے رہیا، تہاڈے جسم تے لباس جڑا ہے اونوں بھی نقصان تک نہیں ہویا تے میں من گئی ہاں اے جھوٹا اے سچا ہو یہ ابراہیم جنوں تو اپنا رب مانتا۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اجازت دیتی۔ کتاباں دے وچ آندا ہے کہ اس نمرود دی بیٹی نے مینار تو چھلانگ لگائی، مینار تو چھلانگ لگائی اور اگ دے اندر کود پئی۔ جناب ابراہیم علیہ نبینا علیہ السلام دی نسبت دا ایسا اثر ہویا کہ اس بچی تے بھی اگ نے اثر نہیں کیتا۔ آپ نے فرمایا بیٹا پڑھ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ جس ویلے کلمہ پڑھیا اگ دے وچ برابر چل دی جا رہی ہے، جناب ابراہیم علیہ السلام دے قدماں نو بوسا دیتا ہے۔ اے منارہ پھر ابراہیم علیہ نبینا علیہ السلام بالکل صحیح سالم نکل آئے۔ جدو نکلے باہر تے نمرود لائن بالکل بہتا گیا، دماغ خراب ہو گیا بالکل کہ ہن کراں تے کراں کی۔ اے لوگ جنہ ویکھیا ہے میری بیٹی ہو کے ایدہ تے ایمان لے آئیے تے لوگ کی آکھن گے۔ آخر کرو مینار بھی گریا۔ پھر جناب ابراہیم علیہ السلام تے اس قدر بڑے کٹھن جڑے نے نا جیل وچ بند کیتا گیا، بڑے کٹھن امتحان لے گئے تے جدو بڑے امتحان لے گئے نا تے اللہ دا قرآن آندا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ جدو حضرت ابراہیم علیہ السلام نو اساں ہر امتحان وچوں کامیاب پایا ہے نا تے پھر اسی انہاں نو امام بنا دیتا۔ انعام کی دیتا انہاں نو مصلی دیتا، امامت عطا کر دیتی۔ للناس اماما، لوکاں دا امام بنا دیتا۔ پتہ چلیا امامت بڑا اعلی رتبہ ہے، بڑا اعلی رتبہ ہے۔ اے نبیاں والا رتبہ ہے، اے نبیاں والا رتبہ ہے۔ جدے تے اللہ راضی ہوئے انہوں اللہ اپنے یار دا مصلی عطا کردا ہے۔ جدے تے اللہ راضی ہوئے کڈے کڈے کٹھن امتحان حضرت ابراہیم تنہا جان جناب ابراہیم علیہ السلام نو کنے کنے امتحان قرآن پڑھ کے ویکھو، کنے کنے اگ والا کڈا وڈا امتحان ہے۔ اے دے وچوں بھی کامیابی جس ویلے مل گئی تے پھر اللہ رب العالمین نے جدو سارے امتحان کامیاب کر دیتا نا تے پھر اللہ پاک نے کیسا عظیم انتظام فرمایا کہ تسی ہجرت فرما جاؤ۔ ہجرت فرمائی،